اس حدیث مبارکہ میں ام المؤمنین حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان کر دیا نے، آپ ارشاد فرما دیا نے، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے سیرت طیبہ دا عکس جمیل اگر ویکھے آئے، حضرت سیدہ فاطمہ زہرا نو ویکھے آئے، مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی صورت دا عکس اگر ویکھے آئے، سیدہ فاطمہ زہرا نو ویکھے آئے۔ آؤ جناب والا میں ایک جملہ بول داما، ام المؤمنین حضرت سیدہ عائشہ فرما دیا نے، ما رأیت احدا من الناس کان اشبہ بالنبی کلاما ولا حدیثا ولا جلستا من فاطمہ۔ پنڈے بٹیالیوں اے حدیث دے جملے سنو گے، عظمت فاطمہ نکھر کے سامنے آ جائیں گے۔ میرے تیرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی زوجہ عائشہ صدیقہ بیان کر دیا نے، فرما دیا نے، میں لوگاں دے وچوں سب تو زیادہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے مشابہ اگر کسے نو ویکھے آئے، حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ورگا کسے نو ویکھے آئے، سیدہ فاطمہ زہرا نو ویکھے آئے، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے کلام دے جھلک ویکھنی ہے، آقا دی گفتگو دے جھلک ویکھنی ہے، سیدہ فاطمہ دی گفتگو دے اندر سرکار دی گفتگو نظر ہوتی ہے، میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان دی جھلک ویکھنی ہے، فاطمہ زہرا دے فرمان دے اندر سرکار دے فرمان دی جھلک نظر ہوتی ہے، میرے آقا دا اٹھنا ویکھنا ہے، سیدہ فاطمہ دا اٹھنا سرکار جیسا، میرے آقا دا بیٹھنا ویکھنا ہے، فاطمہ دا بیٹھنا سرکار جیسا ہے، اے تے بجائے جدے فاطمہ نال محبت ہے، او دے سرکار نال محبت ہے، تے جدے سرکار نال محبت ہے، او دے خدا نال محبت ہے، جدے خدا نال محبت ہے، او دا ایتھے بھی بیڑا پارے، او دا اوتھے بھی بیڑا پارے۔ بلکہ پنڈے بٹیاں لیوں جیڑا جملہ سنانا چاہتا، ذرا اس جملے نو ویکھے آجے، حضرت سیدہ عائشہ دا فرمان دسدائے، ساری کائنات وچو ایک فاطمہ زہرا ہے، جدا چلنا سرکار جیسا، جدا اٹھنا سرکار جیسا، جدا گفتگو کرنا سرکار جیسا، انجا کو سیدہ عائشہ دسدیانے، اسا صورت فاطمہ اندر مصطفیٰ دی صورت نو ویکھے آئے، تے مصطفیٰ دی صورت اندر اسا خدا نو ویکھے آئے۔ پھر آکھنا چاہیے دائنا دختر مصطفیٰ تیری، آواز کمزور ہے بھائی، ٹلا کے بولو، دختر مصطفیٰ تے ہے، دختر مصطفیٰ تیری کیا، تیرے اوصاف ہیں باحیا دختر مصطفیٰ